غریبت یتیمہ سہارا یا رسول اللہ. بچو ہتھاں نوں چنڈے بنا لو, خوش ہو کے ہاتھ چوکے پڑھو. غریبت یتیمہ سہارا یا رسول اللہ, غریبت یتیمہ سہارا یا رسول اللہ, غریبت یتیمہ سہارا یا رسول اللہ, غریبت یتیمہ سہارا یا رسول اللہ. قسم رب دی مینو سب تو پیارا یا رسول اللہ, جنوں لگدا ہے بولے نا ذرا. قسم اے مینو سب تو پیارا یا رسول اللہ. کہہ دو سبحان اللہ. میری کشتی گناواں دے سمندر وچ نہ ڈوب جاوے, میری کشتی سمندر وچ نہ ڈوب جاوے, میری کشتی گناواں دے سمندر وچ نہ ڈوب جاوے. اسی واسطہ کیندا دے رہے ہیں پھر بھی کنا. ملے حسنین دا صدقہ کنارا یا رسول اللہ, ملے حسنین دا صدقہ کنارا یا رسول اللہ. آپ صاحب قبلہ صبح تو لے کے شام تک اسی کنے اعمال چنگے کرنے کی پاپڑ ویلنے سانو سارا پتا سی, گرے بانچ چاکیے نا تو سانو سارا پتا ہے الحمدللہ. اگر کسے غلطے مان ہے تو سرکار دی شفاعت تے مانے اپنے عمل تے بالکل مانے, جندہ جس بندے دا اے عقیدہ ہے او بندہ سجا چوکیا کہ سبحان اللہ. شیر سنو ایمان تازہ ہو جائے گا تہاڈا تے میرا, کیویں پلا کیتا سرکار نے سننا. فکر مکیا حشر دا وی جدوں دا میں حشر دا وی جدوں دا میں سنیا اے, فکر مکیا قبر دا وی جدوں دا میں سنیا اے, کہ آقا تساں چکیا غریباں دا اے پارا یا رسول اللہ, تساں چکیا غریباں دا اے پارا یا رسول اللہ. بہت سے اشعار ہیں اس کلام کے مگر آخری شعر پیش کر رہا ہوں حافظ صاحب کے دل کی ترجمانی. کیا ہے کہ سنا ہے ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں, یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں, یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں. ہوں کوئی بندہ چپ نہ رہے, مل کے شامل ہو جاؤ, جن کے دل دی آرزو ہے بندہ بولے گا. میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ, میرے گھر میں چراغا یا رسول اللہ, غریبت یتیمہ سہارا یا
رسول اللہ کیا تو سبحان اللہ